الحمد لله رب العالمين والعاقبة للمتقين الصلاة والسلام على قائد الغر المحجلين وعلى آله الطيبين الطاهرين وأصحابه أجمعين أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم أن اشكر لي ولوالديك إلي المصير قال الله تبارك وتعالى في شان حبيبه مخبرا وآمرا إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسلیما محبت میں پڑھ لیجئے نا الصلاۃ والسلام علیکہ یا سیدی یا رسول اللہ کچھ بھی نہیں ہوندہ ایک باری سارے پڑھو الصلاۃ والسلام علیکہ یا سیدی یا حبیب اللہ اپنے گوڑیاں تو ہاتھ چاہ کے پڑھو نا الصلاۃ والسلام علیکہ یا سیدی یا رحمت للعالمین وعلى آلك وأصحابك يا سيدي يا محمد رسول الله اللہ تبارک و تعالی دی حمد و ثنا تو بعد لا تعداد درود پاک فخر موجودات بائی سے تخلیق کائنات وجہ تخلیق کائنات مستر کائنات جانے کائنات بلکہ جانے جہان کائنات سرور الانبیاء امام الانبیاء شافع روزی جزا حامی ہر دوسرا جناب احمد مجتبی محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم نہایت ہی محترمی مکرمی جناب نقیب محفل علماء کرام نعت خوانان شیری بیان اور نہایت ہی محترمی مکرمی مہمانان گرامی معززین علاقہ بانیان محفل بھائی میاں محمد ابرار صاحب وٹو اور دیگر اونا دے برادران جو اونا دے ملاوے تھے محفل پاک دے اندر تشریف لے کے آئے یا محفل پاک دے اندر جس انداز دے نارا اپنا اپنا حصہ ملایا اج دی محفل پاک بسلسلہ محفل پاک بھی ہے اور بسلسلہ احسان ثواب بھی ہے تو دعا کریں گے کہ مالک مولا حضرت مولا علی دی والدہ دا صدقہ حلے بھی نہیں جو بولے دعا کریں گے کہ مالک مولا امام حسن و حسین دی ماں دا صدقہ الہ العالمین بھائی ابرار صاحب دی والدہ دی بخشش اور مغفرت فرماوے درجات دے اندر بلندیاں عطا فرماوے اور قبر و حشر دے اندر محمد دی بیٹی دی ساتھی بناوے حضرات محترم اس واسطے کہ اے اشارے ثواب دی محفل پاک ہے میں محفل دا موضوع بھی اسے ہی لحاظ نہ رکھیا تو میں آپ احباب دے سامنے قرآن مجید فرقان حمید دے اندروں بہت مشہور آیت پاک دا تلاوت کرن دا شرف حاصل کی تھا اللہ کریم نے ارشاد فرمایا انشکر لی والی والدی اللہ کریم نے ارشاد فرمایا کہ دنیا والیوں تسی میرا بھی شکر ادا کرو اور اللہ فرمایا میرے شکر دے نال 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 اپنے ماپیاں دا بھی شکر ادا کرو یا اللہ کیوں ادا کریا اللہ فرمایا الیہ المصیر متھا دنیا تے جا کے سمجھ لے کہ میں تے مڑ کے جانا ہی نہیں
بھائی سبحان اللہ والا ڈنگ گیڑنا پینا جی آج مٹھا مٹھا ایک باری آنکھوں کا سبحان اللہ. ہاں چلو ہن ایک دوسرے کو پوچھ کے آنکھوں کا سبحان اللہ. تے جے گوانڈی نے اجازت دیتی کہ پھر آنکھوں سبحان اللہ. اللہ کریم نے فرمایا دنیا داری دنیا نو اپنی ہمیشہ دی زندگی نہ سمجھ. یا اللہ کیوں؟ اللہ فرمایا اس واسطے کہ متاع الدنیا قلیل. اللہ کریم نے فرمایا دنیا داری دی زندگی بھی مختصر ہے، اس دنیا داری دے نفع بھی مختصر ہے. یا اللہ پھر آخری فیصلہ کی فرمایا الی المصیر، بندیا لوٹ کے تو پھر میرے کو لیا. اللہ کریم نے فرمایا بندیا میرا بھی شکر ادا کر، اپنے ماں باپ دا بھی شکر ادا کر. رب کعبہ دی قسم انسان تو اس رب دا کیویں شکر ادا نہ کرے؟ اس ذات نے 18,000 مخلوقات بنائیاں، ساریاں تیرے واسطے بنائیاں. کائنات دا ذرہ ذرہ تیرے واسطے بنایا. بھائی فرق صاحب رب کعبہ دی قسم انسان واحد ایک ایسی چیز ہے، اس کائنات دے اندر اگر ایک چیز بھی ختم ہو جائے نا انسان مک جاندہ ہے. مثال دے طور پہ ہوا پہ چل دی ہے، اور رب حکم دے دے ہوا نو کہ تو جم جا، نہیں چلنا، انسان مر جائے. اب پانی خدا تعالیٰ دی ذاتی قدرت ہے، نعمت ہے. اللہ فرماوے پانی نو کہ تو جم جا، انسان پانی تو بغیر زندہ ہی نہیں رہ سکتا. خوراک ہے، لنگر ہے، کھان پین والیاں چیزاں نے. اللہ دی ذات اس زمین نو آرڈر دے دے کہ تو اپنے جسم دے وچوں کوئی شے کڈنی نہیں. انسان کی کھاوے گا، کدھر جاوے گا؟ انسان مر جائے گا. لیکن رب کعبہ دی قسم ان چیزاں ساریاں دے وچوں ایک چیز گھٹ جائے انسان مر جاندا ہے. تے جے اس کائنات دے اندروں صرف انسان مک جائے کسے چیز نو فرق ہی نہیں پیندا. کل کائنات امید اوے کھڑی رہندی. یا اللہ اے دی وجہ کی پروردگار نے فرمایا بندیا اے ہی تے تینوں تیری شان دسنا چاہنا. یا اللہ کیویں؟ اللہ فرمایا کل کائنات بنائی میں تیرے واسطے. تے یا اللہ مینوں کیوں بنایا؟ اللہ فرمایا تینوں میں اپنے واسطے بنایا ہے. اللہ فرمایا میں تمہیں اپنے واسطے بنایا. رب فرمایا بندیا میرا شکر ادا کر. رب کعبہ دی قسم اسی اس رب دا کیویں شکر ادا نہ کریے جس رب نے سانو مخلوقات دے اندر آلہ بنایا. اسی اس رب دا کیویں شکر ادا نہ کریے. اسی ماں دے پیٹ وچ سانو پاک رزق اوتھے بھی عطا فرمایا. اسی اس رب دا کیویں شکر ادا نہ کریے. اس زمین تے آئے قدم رکھن دا سوچیا رب نے تیرے قدماں تھلے پہلے زمین بچھا دی تھی. اسی اس رب دا کیویں شکر ادا نہ کریے. سانو عزت سانو مقام دی ضرورت پئی. اس ذات نے سانو جوانی بھی عطا فرمائی، سانو بڑھاپا بھی عطا فرمایا. اسی اس رب دا کیویں شکر ادا نہ کریے. بھائی فلک صاحب جدو دنیا داری دی نظر تے ساڈی عزت گھٹن لگی اللہ اسرائیل نو فرمایا جا دوڑ کے جا، دنیا والیاں نو تے میرے بندے دی قدر نہیں رہ گئی. اللہ فرمایا جا قبر چ لے کے آ جاؤ سو میرے بندے نو آخ انہاں نو تیری قدر نہیں پر محمد خدا نو تیریاں بڑیاں قدراں نے. اللہ فرمایا آ جا قبر چ میں تینو جنت دا وارث بنا دیا. رب کعبہ دی قسم اسی انسان ہو کے اودی نہ شکری کدے منہ نہ کرنے آ. جس لمحہ ویکھو اودیاں عنایتاں بندیا ہر وقت تیرے نال نے. ہر لمحہ خدا تعالیٰ دی ذات دا احسان تیرے نال ہے. رب کعبہ دی قسم اگر وہ اپنی نعمتاں نہ کرے نا شمار تو تے میں حساب نہیں دے سکتے. سعودی عرب دا بادشاہ ایک باری بیمار ہو گیا قبلہ 2 دن صرف اندر رہا. توجہ ہے نا بھائی؟ تسی سبحان اللہ میری مرضی دی بولو میں تقریر تواڈی مرضی دی کراں گا. حالے بھی نہیں تسی بولے چھے. سعودی عرب دا قبلہ بادشاہ بیمار ہو گیا 2 دن اندر رہا. منہ تے آکسیجن لگ گئی. 2 دن تو بعد باہر آیا انہوں نے پوچھا جی بل کنا ہویا نا کہ جی 6,000 ریال. کنا بل دسیا؟ 6,000 ریال. قبلہ بہ گیا اوتھے تے رون لگ پیا. نال دے نوکر چاکر حیران ایڈا وڈا بادشاہ تے 6,000 مگر پیا روندا ہے. وہ جڑے خلیفے سن تے ہاتھ جوڑ کے پوچھن لگے حضور 6,000 دی اوقات کوئی نہیں. 6,000 دی اوقات کوئی نہیں تے حضور تسی 6,000 مگر کیوں روئے؟ اس آکھا میں اس واسطے نہیں ہویا کہ میرا بل 6,000 بن گیا. انہیں پوچھا پھر حضور کیوں روئے؟ انہیں آکھا 2 دن اے دنیا والے میں نے آکسیجن دین تے بل 6,000 تے عمر میری 80 سال ہو گئی جے رب نے آکسیجن دا سوال کر لیا.
جے اللہ دی ذات نے میرے کو ایسے آکسیجن دے بارے پوچھ لیا میں اودیاں نعمتاں دا کیویں ازالہ کراں گا میں کیویں اودیاں نعمتاں دے بدلے دیواں گا رب کعبہ دی قسم انسان تیرے کو اودے شکر تو سوا رستہ کوئی نہیں کیونکہ آخروں نے اپنی نعمتاں دے بارے پوچھنا ہے تے جے پوچھن تے آ گیا کونین دے والی صلی اللہ علیہ وسلم دی ایک حدیث پاک ہے قبلی والے آقا نے فرمایا کہ ایک بندہ سی انہیں رب دی 500 سال عبادت کی تھی کنی دیر عبادت کی تھی تو اڈ جو اگر کسی نے 500 سال والا بندہ ویکھیا تے او ہاتھ کھڑا کر سکتا ہے کہ جی میں 500 سال زندگی والا میاں صاحب بندہ ویکھیا اج بندے نہیں نے پہلے 500 سال ہزار حالات زندگیاں والے بندے ہوتے سن نبی کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا بھائی فرق صاحب نے 500 سال عبادت کی تھی ویکھو جدو اپنی نعمتاں دا حساب لوے قبلی والے آقا نے فرمایا وہ بندے نے گھر بھی چھڈیا باہر بھی چھڈیا فرمایا ایک پہاڑی دی چوٹی تے بیٹھ کے نا تے اوتھے ہور کام ہی کوئی نہیں صرف اللہ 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 پیا کردا ہے کونین دے والی صلی اللہ علیہ وسلم نے فرمایا بھوک لگ جی تے چوٹی تو تھلے اتردا ہے پیاس لگ دی تھلے اتردا ہے وضو کرنا ہوندا ہے پہاڑی تو تھلے آندا ہے کونین دے والی صلی اللہ علیہ وسلم نے فرمایا صبح شام او دا ایو معقول سی نبی کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا ایک دن اللہ دی ذات نے فرمایا فرشتوں میرا بندہ ویکھیا جے ویکھ کے عرض کرن لگے رب اسی ہر روز ویکھنے آ اللہ کریم نے فرمایا فرشتوں میرے بندے دی جدوجہد بھی ویکھی ہے عرض کرن لگے یا اللہ یار روز ویکھنے آ اللہ کریم نے فرمایا فرشتوں دسو میرے بندے دے بارے کی خیال ہے عرض کرن لگے ربا بندہ صبح تو لے کے شام توڑی یا اللہ صرف تیری عبادت دے وچ وقت گزار دے عرض کرن لگے یا اللہ صرف تیرے ذکر دے وچ اپنے لمحات پیا گزار دے عرض کرن لگے یا اللہ اس بندے نو تیری عبادت تو سوا اور کوئی بھی کم کوئی نہیں عرض کرن لگے یا اللہ صبح تو لے کے شام تک صرف تیری عبادت پیا کردا ائی قبری والے آقا دے رب نے پوچھا فرشتیوں ذرا اے دسو میرے بندے دے سفر بھی ویکھے نے فرشتے عرض کردے نے ہاں ربا جدو بھوک لگ جاندی ہے زمین تے اتر جاندا ہے عرض کرن لگے یا اللہ جدو پیاس لگدی ہے زمین وال جاندا ہے اللہ کریم نے فرمایا فرشتیوں کیوں نہ ہوے اپا اپنے بندے دے نال سودا نہ مار لئیے عرض کرن لگے یا اللہ کیو جا سودا اللہ کریم نے فرمایا فرشتیوں ہوے نہ تے پہاڑی دے اوپر پانی دا چشمہ جاری کر دئیے ہوے نہ تے پہاڑی دے اوپر اپا ایک پھل دا درخت لگا دئیے یا اللہ سودا کیسا مار نہیں فرمایا میرے بندے دے کول جا کے فرشتیوں سنیہا دے دو کہ میرے بندیا تو اج تو بعد میرا ذکر کیتی جا تیرا کھانا بھی ساڈے ذمے میں تیرا پینا بھی ساڈے ذمے میں یا تیرے چلا لو تو یا اتار لو آواز دے میرے بانی فرماؤ تھوڑی جی اللہ فرمایا فرشتوں اپنے بندے نہ سودا مار لئیے یا اللہ کیسا اللہ فرمایا ایڈی محنت کردہ ایڈی محنت کردہ زمین تے جا کے وضو تے پانی پی کے اللہ فرمایا سودا ماری ہے یا اللہ کی ہو جا اللہ فرمایا او ساڑی عبادت کی تھی جاوے او دا کھانا بھی ساڑے زمیں او دا پینا بھی نہیں بولے جے او دا کھانا بھی ساڑے زمیں او دا پینا بھی ساڑے زمیں اللہ فرمایا جاؤ فرشتے اتھے چشمہ جاری کر دیو فرمایا اتھے انار دا درخت لا دو رب نے فرمایا درخت ایسا لایا جے جدوں میرے بندے نو بھوک لگے جدوں بھی تھوڑے تازہ ہی تھوڑے موسمہ بے موسمہ نہ ہوئے جدوں بھی تھوڑے تازہ ہی تھوڑے بابا جی ایسے واسے میاں صاحب رحمت اللہ علیہ نے فرمایا سکے اول خمد اسنا الہی اتے جمال کے ہر ہر دا اس دا نام جتارن والا ایک ہی سے نام پکارن والا ایک ہی سے میدان نہیں خریدا اللہ میرے بندے
بندے نو آکھو تو ساڈا ذکر کیتی جا، تیرا کھانا بھی ساڈے ذمہ، تیرا پینا بھی ساڈے ذمہ۔ کونین دے والی صلی اللہ علیہ وسلم نے فرمایا اس لیول وچ اس بندے 500 سال زندگی گزار دی تھی، کھاندا رب دے رزق چ رہیا، زبان تے صدا رب رب کرتا رہیا۔ نبی کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا جو 500 سال زندگی تو بعد آیا نا پھر موت دا فرشتہ، فرمایا او بندہ فوت ہو گیا، جدو فوت ہون تو بعد جدو قبر سے چلا گیا نا تو روح اللہ دے فرشتے لے کے چلے گئے۔ نبی کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا محشر دا میدان ہوئے گا، اللہ دی ذات دے سامنے جدو اس بندے نو پیش کیتا جاوے گا نا، مسلمانوں قبلی والے آقا نے وے کہ فرمایا فرشتہ نو اللہ فرمائے گا فرشتوں بندہ پچھانے آئی، فرشتے میں کہ عرض کرن گئی یا اللہ بڑا ڈاڈا پچھانے آئی، اللہ کریم دی ذات فرمائے گی دسو فرشتیوں اے بندہ کون ہے؟ فرشتے عرض کرن گئی یا اللہ اے وہی بندہ ہے یا اللہ جڑا 500 سال تیرا ذکر کر کے آیا آئی، عرض کرن گئی یا اللہ اے وہی بندہ ہے جنہیں 500 سال تیری عبادت کیتی ہے، یا اللہ اے وہی بندہ ہے جنہیں 500 سال اپنا گھر بھی چھوڑ دیتا، جنہیں 500 سال اپنا بار بھی چھوڑ دیتا، یا اللہ صرف پہاڑی دی چوٹی دے بے کے تیرا ذکر کر دیا زندگی گزار دیتی۔ اللہ کریم دی ذات فرمائے گی فرشتیوں اس بندے نے ساڑی عبادت کر کے سانو راضی کر دیتا، اللہ دی ذات فرمائے گی فرشتیوں جاؤ اسی اس بندے دے کولوں حساب کی لینے نے، جاؤ میرے بندے نو خوشخبریاں سنا دو کہ اللہ دی ذات بھی فرما دی ہے اسی تیرے کولوں حساب لینا ہی نہیں، جا ساری رحمت صدقے جنت چلا جا۔ فرمایا اللہ نے فرمایا دسو فرشتے بندہ پچھانے آ جائے، یا اللہ پچھان لیا، پوچھا کون؟ یا اللہ اوہی جڑا 500 سال عبادت کر کے آیا۔ اللہ فرمایا ایسے کیتا سانو راضی، جاؤ فرشتیوں نے مبارک دے دو سی تیرے کولوں حساب لینا ہی نہیں، جا میری رحمت دے صدقے جنت چلا جا۔ فرشتیاں نے آکے نا قبلہ مبارک دیتی، بابا جی آکے کہنے لگے چنو مبارک ہوئے، رب فرمایا میں تیرے کولوں حساب نہیں لینا۔ واہ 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 سبحان اللہ، نہیں بولے جی حلے بھی سبحان اللہ۔ کہنے لگے فرشتے تنو مبارک ہوئے، اللہ فرمایا میں تیرے کولوں حساب نہیں لینا۔ ویکے کہنے لگا جی حساب کیوں نہیں لینا؟ ویکے کہنے لگا جی رب پہ فرماندہ ہے جا تو میری رحمت دے صدقے جنت چلا جا، سبحان اللہ، جا میری رحمت دے صدقے۔ وہ 500 سال دی عبادت کرنے والا حدیث پاک چاندہ فرشتہ والے ویکے کہنے لگا جی میں رحمت دے صدقے جنت تے جانا ہی نہیں، واہ واہ میں رحمت دے صدقے جنت نہیں جانا۔ فرشتے عرض کرنے لگے یا اللہ تو فرمانا ہے میری رحمت دے صدقے جنت چلا جا، او کہندہ میں تیری رحمت دے صدقے جانا ہی نہیں، جیو میں تیری رحمت دے صدقے جنت نہیں جانا۔ اللہ فرمائے فرشتوں دے کولوں پوچھو نا پھر جے رحمت دے صدقے نہیں جنت جانا پھر کیڑی چیز نال جنت جانا ہے، کیڑی چیز نال جنت جاوے گا؟ فرشتے آ کے پوچھا رب پہ پوچھدا ہے تو جے رحمت دے صدقے جنت نہیں جانا تے پھر کیڑی چیز دے بدلے جاوے گا؟ فرشتے اول ویکھ کے کہن لگا فرشتوں مینوں اودی رحمت دی لوڑ ہی کوئی نہیں، میں 500 سال عبادت کر کے آیا تے جے جنت جانا ہویا تے اپنی عبادت دے زور تے جنت وچ جاواں گا۔ میاں میاں صاحب رحمت اللہ علیہ نے فرمایا سی کہ عملہ والے اے بھئی لنگ لنگ جا دے اتے غافل ہوتے کھاندے ڈبڑ نہ دینے محمد بچا ایک کامل پیر جینا دے۔ اللہ کریم نے فرمایا فرشتوں میرے بندے نو آنکھوں زید چھوڑ دے وے، اللہ فرمایا میرے بندیا جا میری رحمت دے صدقے جنت چلا جا۔ عرض کرنے لگا یا اللہ نہ میں تیری رحمت دے صدقے جنت نہیں جانا۔ اللہ فرمایا بندیا پھر کیویں جاویں گا؟ عرض کرنے لگا یا اللہ میری 500 سال دی عبادت ہے، یا اللہ اگر جنت گیا یا اللہ میں اپنے عملان دے زور تے جنت جاواں گا۔ اللہ کریم نے فرمایا دوسری باری بندیا ضد نہ کر،
فرمایا میری رحمت دے صدقے جنت چلا جا عرض کرن لگا یا اللہ نا عملہ دے دور تے جانا ہے اللہ تیسری واری پھر فرمایا بندیا ضد نہ کر فرمایا میری رحمت دے صدقے چلا جا عرض کرن لگا یا اللہ میں نے تیری رحمت دے بدلے جنت چاہی دی نہیں یا اللہ اپنے عملان دے ناولی جاواں گا اللہ کریم نے فرمایا فرشتیوں فرنج کرو فرمایا پھر حساب والا ترازو لگا لو عرض کرن لگا یا اللہ ترازو لگا لیا اللہ فرمایا بندیا یاد رکھی میں اور ربا جڑا ذرہ برابر شر دا بھی بدلا دینا وا ذرہ برابر خیر دا بھی بدلا دینا فرمایا بندیا یاد رکھی میں اور ربا جڑا ذرہ برابر شر دا بھی بدلا دینا نہیں بولے جے بھائی میں محسوس کر رہے ہیں بھی 60 ایس پی والے بھائی ابرار صاحب تھوڑی محفل تے آ کے نا اے دور بیٹھ کے چیک کر دینے کہ مولویاں چاہیے کتنا کچھ ہو رہا ہے کیونکہ تھوڑے جے دور بیٹھے ہوندے نا اگے نیڑے نیڑے بیٹھے ہوندے نے تے بھائی دور والے ہو تہاڈا رسول نہیں وہ جنہ سٹیج والیاں دا نبی ہے اوناں ہی تہاڈا بھی نبی ہے بے شک ہاں تے اس نبی دی محفل چاہے بیٹھے ہو ڈٹ کے سبحان اللہ کیا کرو اللہ فرمایا فرشتے لگاؤ ترازو قبلہ ترازو لا کے اللہ فرمایا ایک پاسے دی 500 سال دی عبادت رکھو ایک پاسے 500 سال دی عبادت رکھ دی یا اللہ رکھ لی تو دوسرے پاسے کی رکھے اللہ فرمایا میں 500 سال زندگی دیتی چلو زندگی نہ رکھے آجے واہ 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 میں 500 سال زندگی دیتی زندگی نہ رکھے آجے یا اللہ نہیں رکھ دے ہور اللہ فرمایا 500 سالے نے میرے رزق وچوں دیتے ہوئے وچوں رزق کھاتا اللہ فرمایا وہ بھی نہ رکھے آجے یا اللہ نہیں رکھ دے اللہ فرمایا فرشتوں 500 سال اے میری زمین تے ٹر کے آیا اللہ فرمایا جڑا میری زمین تے ٹریا نا آج ایسی ایک مرنے مگر اپنا سکا بھرا مار دینے اے ساڈا میں مالک ہاں وہ بندیا تو او دا مالک نہیں جڑی 6 فٹ تینوں مرن تو بعد ملنی ہے واہ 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 تو او دا مالک اللہ فرمایا جڑا 500 سال میری زمین تے ٹر کے آنا وہ بھی نہ رکھے آجے یا اللہ وہ بھی نہیں رکھ دے اللہ کریم نے فرمایا فرشتہ 500 سال انہوں میں تندرستی دیتی رکھی اللہ کریم نے فرمایا فرشتہ دوسرے پلنے دے وچ تندرستی بھی نہ رکھی آجے فرشتے عرض کرنے گئے یا اللہ ایک پاس 500 سال دی عبادت ہے عرض کرنے گئے یا اللہ دوسرے پلنے وچ کی رکھنا میں اللہ کریم نے فرمایا بندیا دیکھ میں تیری نہ زندگی پیا رکھنا اللہ فرمایا نہ تیری تندرستی پیا رکھنا اللہ فرمایا نہ 500 سال والا رزق پیا رکھنا اللہ فرمایا نہ اپنی زندگی تے دنیا دا حساب پیا رکھنا اللہ کریم نے فرمایا فرشتیوں انج کرو دوسرے پلڑے دے اندر فرمایا اس بندے نو میں 2 اکھیاں دتیاں نے فرمایا انہاں 2 اکھیاں دے وچوں ایک اکھ نکال کے رکھ دیو مسلمانوں ایک پاسے 500 سال دی زندگی ہے دوسرے پاسے پلڑے دے اندر بابا جی فرشتیاں نے ایک اکھ دا ڈیلا رکھ دیتا بابا جی میں شردہ نظام ہی بدل گیا 500 سال والی عبادت تھوڑی پہ گئی آنکھ والی نعمت والا کوئی پلڑا بھاری ہو گیا اللہ فرمایا 10 بندیاں ویخ ذرا میدان وال بندہ ویخ کے حیران رہ گیا او دی 500 سال دی عبادت ایک پاسے بابا جی ایسے آنکھ والی نعمت دا پا اے وطن ایک پاسے جڑے بلے بندے نے ویکھیا میری 500 سال دی عبادت تھوڑی رہ گئی اللہ کریم نے فرمایا 10 بندیاں ہن کی کرنا ہوئی ہاتھ جوڑ کے عرض کرن گا یا اللہ اگر ہن کدرے اپنی رحمت دے صدقے جنت دے دے تیرا کی جاندا ہے نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ حیدری نعرہ غوثیہ اللہ محمد 4 یار حاجی خواجہ کتب فرید 500 سال دی عبادت پہ گئی تھوڑی تے اکھ والا وزنی ہو گیا کام ایک نعمت ودی جید کول اکھ نہیں کدے اس نعمت دا او دے کول پوچھو جس کول قدم کوئی نہیں پیر کوئی نہیں کدے اس نعمت دا او دے کول پوچھو تب کعبہ دی قسم اللہ فرمایا ہون دس عرض کرنے کا حضور اے تو میری 500 سال دی عبادت تھوڑی ہو گئی اللہ فرمایا دس ہون کی جانا ہے
ہاتھ جوڑ کے عرض کرنے گا یا اللہ جے ہون اپنی رحمت دے صدقے جنت دے دے بنا یا اللہ تیرا کی جاتا ہے اللہ فرمایا بندیا میں تینوں پہلے نہیں سی آکھیا تو میری رحمت دے صدقے ہی جنت چلا جا جے میں نعمتاں دا حساب لین لگ پیا اللہ فرمایا پھر بندیو ایک ایک نعمت دا حساب نہیں دیتا جانا رب کعبہ دی قسم اسی سارا کچھ کر کے تے اسی نہ شکرے ہو جانے ہاں نہ شکرے نہ ہویا کرو او کوئی بھی نعمت دے او دا شکر ادا کیتا کرو کیونکہ جے انہیں حساب پوچھ لے رب کعبہ دی قسم ہے جے اللہ تعالیٰ دی ذات نے حساب پوچھ لے سارے ہی پڑے جاواں گے سے واسطے میاں صاحب رحمت اللہ علیہ نے فرمایا سکے عدل کرے تے تھر تھر کم بڑے فضل کرے تے بخشے جاواں میں ورگے منہ کالے چلی شفاعت کا سلام اللہ فرمایا انشکر لی بندیا میرا شکر ادا کر جدو بندیا تو رب دا شکر ادا کرے رب تیریاں نعمتاں چ ہور فراوانیاں دیندا ہے ایتھے آ کے ایت مکی تے نہیں اللہ فرمایا والی والدیک جویں میرا شکر ادا کرنا ہے اوویں ماپیاں دا بھی ادا کرنا ہے یا اللہ تو تے ساڈا رب ہے چودھری شوکت صاحب تو تے یا اللہ ساڈا رب ہے ساڈا پروردگار ہے سجنہار ہے یا اللہ تو تے ساڑا خلقت سارے یا اللہ تو ساڑے واسطے کل کائنات بنائی چل تیرا تے شکر ادا کریے تے ماں پہ ادا کیوں کریے اللہ کریم نے فرمایا بندے آپ لیکھے چدا رہی تیریاں عبادتاں بھی ادوں ہی قبول نے جدو تو ماں پیاں دا شکر گزارے اللہ فرمایا تیرا شکر بھی ادوں قبول ہے جدو تو ماں پیاں دا شکر گزارے اللہ فرمایا بندیا تیری زندگی بھی ادوں ہی قبول ہے جدو تو ماں پیاں دا شکر گزارے اللہ فرمایا ساری زندگی عبادتاں کردہ رہے جدو ماں پیاں دا نا فرمانے اللہ فرمایا من تیری ایسی عبادت قبول ہی کوئی نہیں یا اللہ کیوں اللہ فرمایا دنیا والے ہو جتھے میں اپنی ذکر اپنی عبادت دا ذکر کیتا نا اوتھے میں تو اڈے ماں پیاں دا بھی ذکر کیتا یا اللہ کیویں کیتا اللہ فرمایا بندیو تانوں تے اپنے ماں پیاں دی قدر نہیں اگر محمد دی خدا دی نظر چ اپنے ماں پیاں دی شان ویکھو تے تسی حیران ہو جاؤ گے یا اللہ ساڈے ماں پیاں دی کی شان مسلمانوں اللہ دی ذات نے پھر ماں باپ دی شان وچ قرآن نازل فرمایا تو اللہ کریم نے ارشاد فرمایا وَإِذَا أَخَذْنَا مِيثَاقَ بَنِي إِسْرَائِيلَ لَا تَعْبُدُونَ إِلَّا اللَّهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا مسلمانوں اللہ کریم نے ارشاد فرمایا وَقَضَىٰ رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا مسلمانوں اللہ کریم نے ارشاد فرمایا دنیا والیوں فرمایا عبادت میری کرے آجے اللہ فرمایا دنیا والیوں شکر میرا کرے آجے اللہ فرمایا کسی نے میرا شریک نہ بنایا آجے اللہ فرمایا دنیا والیوں میرے تو علاوہ کسی نے سجدے نہ کرے آجے اللہ فرمایا دنیا والیوں نماز صرف میری پڑھے آجے عرض کی دیا اللہ کیا نمازہ پڑھئے تھے قبول نے اللہ فرمایا نانا ادھو تک نمازہ قبول ہی کوئی نہیں جدو تک تیرے ماں پہ تیرے تے راضی کوئی نہیں بلکہ قملی والے آقا دی حدیث پاک ہے میرے مصطفیٰ نے فرمایا صحابہ اپنے ماں باپ دا ادب کیتا کرو عرض کرنگے قملی والے آقا لی کریے قملی والے آقا نے فرمایا صحابہ یاد رکھیا جے جڑا ماں پیاں دا گستاخ ہوئے گا فرمایا پاویں ساری زندگیاں عبادتہ کردہ رہ جائے قملی والے آقا نے فرمایا جدو یا
آخری ویلا ہوے گا فرمایا رب ایڈا حیا والا ہے فرمایا اس بندے دے کولو عبادت بھی کھولوے گا کلمہ بھی کھولوے گا کملی والے آقا نے فرمایا اپنے ماں پیاں دا ادب کریا جے حضور کیوں فرمایا جیڑا ہویا نا اپنے ماں پیاں دا گستاخ فرمایا پاویں ساری زندگی عبادت کرتا رہا فرمایا جدو آخری ساہ ہون کے رب ایڈا ماں پیاں دا حیا کردہ انہیں توڑے کولو عبادت بھی کھولے نہیں فرمایا اس رب نے توڑے کولو توڑا کلمہ بھی کھولے نا اسے واسطے قبلی والے آقا نے فرمایا سی صحابہ ماں باپ دا ادب کرے آجے حضور کیوں فرمایا جیڑا بندہ ماں باپ دا گستاخ ہوئے پا فرمایا پاویں محمد دا صحابی ہوئے میں بہت بڑا الفاظ بول رہا ہوں کل کائنات خیرات کرے انہ دی خیرات دا ثواب ایک پاسے محمد دا صحابی ایک مٹھ جو زکاة دے دے او دا ثواب ایک پاسے حضور فرمایا صحابہ پاویں ماں باپ دی گستاخی نہ کرے آجے حضور کیوں فرمایا پاویں تسی محمد دے صحابی ہو قبلی والے آقا نے فرمایا جڑا ماں باپ دا گستاخ ہوئے فرمایا دنیا تو جائے گا دنیا تو کلمہ لے کے نہیں جا سکتا فرمایا آخری ساہ ہونگے اللہ دی ذات دے کھولو عبادت بھی کھولوے گی اللہ دی ذات دے کھولو کلمہ بھی کھولے گی بھی بابا جی سے واسے میاں صاحب رحمت اللہ نے فرمایا سی ماں باپ نو میلی اے بھئی اکھنا سے کافر ہو کے نخل مراد اے نخل مراد کدی نہ پھلسی اے بھویں مر جاوے رو رو کے مسلمانوں اگر ماں باپ دی شان پوچھنی ہے تے قبلی والے آقا دے کولو پوچھو نا صحابہ فرماندے نے ایک دن قبلی والے آقا نے عشاء دی نماز پڑھا لئی صحابہ فرماندے نے عشاء دی نماز پڑھان تو بعد فرماندے نے قبلی والے آقا صحابہ دیاں صفاں وچ اٹھے قبلی والے آقا مسجد نبوی دی نکر دے وچ جا کے بیٹھ گئے صحابہ فرماندے نے قبلی والے آقا نے حاجی صاحب اپنا سر مبارک گھٹنیاں تے رکھ لیا قبلی والے آقا نے اپنے سر مبارک تے آسے پاسے بازوان دا کلاوہ مار لیا صحابہ فرماندے نے اسی تھوڑی دور کھلوتے ویخ دے رہے فرماندے تھوڑی دیر تو بعد قبلی والے آقا دیاں سسکیاں دیاں آوازیں آن لگ پئیاں فرماندے نے صحابہ سانو پتہ لگ گیا قبلی والے آقا نکرے لگ کے پہنوں دینے صحابہ فرماندے نے ساڑے کھلو ریا نہ گیا اسی دوڑ کے جا کے قبلی والے آقا دے قدم پکڑنے رو کے عرض کر لگے قبلی والے ہویا کی ہے عرض کر لگے سنیا کیا کسے نے پتھر ماری آئی عرض کر لگے قبلی والے کیا کسے نے کوئی مندہ دیتا ہی قبلی والے کیا کسے نے دل توڑی آئے عرض کر لگے قبلی والے انج سسکیاں مار کے کیوں پیروں دے ہو قبلی والے کا رو کے فرمان لگے صحابہ نہ کسے محمد نو پتھر ماری آئی فرمایا نہ صحابہ کسے نے مندے دیتے نے فرمایا نہ صحابہ کسے محمد نو گانا دیتیاں نے عرض کر لگے قبلی والے پھر انج کیوں پیاروں نے قبلی والے آقا رو کے فرمان لگے صحابہ اج محمدی عمر 58 سال ہو گئی ہے قبلی والے آقا نے فرمایا صحابہ 46 سال گزر گئے نے محمدی ماں مرینو قبلی والے آقا رو کے فرمان لگے صحابہ یارو اپنی ماں دی قدر کیتا کرو اج محمد نو ہی اپنی ماں دیاں یاداں آئیاں نے صحابہ فرمانے نے کملی والے آقا جیس درد نہ رو رہے فرمانے سے آج تک حضور انج رو دے آنی سی بیکھے کیا بات نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ رسالت ہاتھ اٹھا کے نعرہ رسالت جاگ کے نعرہ حیدری نعرہ حیدری نعرہ غوثیہ تاجدار ختم نبوت تاجدار ختم نبوت لبیک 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 یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ تاجدار ختم نبوت
سرکار فرماندے نے کونین دے والی صلی اللہ علیہ وسلم اس درد نہ رو رہے صحابہ فرماندے رب کعبہ دی قسم اسی اج تو پہلے کدے حضور نو انج روندے نہیں سی ویکھیا حضور فرما رہے صحابہ جی محمد نو ماں دیاں یاداں آئیاں 58 سال گزر گئے میرے مصطفیٰ دی زندگی دے کونین دے والی صلی اللہ علیہ وسلم دی 6 سال عمر مبارک سی جدو محمد دی ماں دا وصال ہویا سی نبی کریم صلی اللہ علیہ وسلم 46 سال گزر گئے تے ماں نو یاد کر کے اج بھی پھر روندے نے رب کعبہ دی قسم رب نے ماں دی ذات ہی ایسی بنائی بندہ جڈا وی باروں پریشان آوے ماں پائی ابرار صاحب ویڑے جو بیٹھی ہوئے تے ہوئے بیمار تے منجے تے بوڑی جی مائی بیٹھی ہوئے تے پتر گھر پریشان ہو کے بڑھدا نا تے ماں دوروں وے کے پچھاڑ جاندی کہ اج پتر پریشان ہے دوروں آندیاں وے کے کہندی وے پترا خیر رہی نہ بولے آجے اکا چوپی وٹ جاؤ نہ بولے آجے ماں تو رو وے کے پوچھ دی وے پترا خیر رہی تے بندہ ماں نہ سن دے منہ نہ گل بھی نہیں کردا متھے تے وٹ جا پا کے کہندا اما بس بڑی پریشانی ہے بار دی تے ماں صرف اپنے منہ چوں اننے الفاظ کر دی نہ پترا نہ اللہ خیر فرماوے گا اللہ دی ذات خیر فرماوے گی رب کعبہ دی قسم بندہ گھر وڑدا ہے تے پریشان وڑدا ہے جدوں گھروں نکلدا ہے پریشانیاں حل ہو چکیاں ہوندیاں نے پریشانیاں مک جاندیاں نے رب دی ذات نے ماں دی ذات رکھی ایسی کل کائنات چ بندیا تینوں سکون میسر نہیں ہونا تینوں اپنے ویڑے ادو تک سکون ملے گا ادو تک تینوں اپنے گھر وچ راحت ملے گی جدو تک تیرے گھر وچ ماں ہوے گی تے جدو تیرے گھر دے وچوں ماں چلے گی بھاویں گھر تیرا ہی ہے رب کعبہ دی قسم نہ تینوں اپنے گھر وچ سکون ملے گا نہ تینوں اپنے گھر وچ راحت ملے گی بابا جی ایسے وہاں سے میاں صاحب رحمۃ اللہ علیہ نے فرمایا سی کہ ماما والے اماما دیکھ لے اس سے فریاد لے جاندے مویا ماما والے یارو آقا نے فرمایا صحابہ اپنے ماں باپ دی قدر کیتا کرو دکھن کے قبری والے اکینی کا قدر کریے قبری والے آقا نے رو کے فرمایا صحابہ کاش اج کدرے محمد دی ماں زندہ ہوندی قبری والے آقا نے فرمایا عشاء دی نماز ہوندی فرمایا میں عشاء دی نماز بھی نہیں تھی ہوندی میرے مصطفیٰ نے فرمایا میں الحمد شریف دی تلاوت کردا قبری والے آقا نے فرمایا میری زبان تے اہدی الصراط المستقیم ہوندا قبری والے آقا نے فرمایا صحابہ اچانک محمد دی اماں دی آواز آندی کہ بیٹا محمد ایک باری ادھر آیا جے قبری والے آقا رو کے فرمان لگے صحابہ رب کعبہ دی قسم ہے میں نماز چھڑ جانی سی ماں کول حاضر ہو جانا حضور فرمایا رب کعبہ دی قسم ہے اج کاش محمد دی ماں زندہ ہوندی حضور فرمایا میں مصلی تے کھڑا ہوندا تے نماز بھی پڑھ رہا ہوں حضور فرمایا میری زبان تے اہدنا الصراط المستقیم ہوندا فرمایا ادھر محمد دی ماں صد مار دی حضور فرمایا میں صحابہ نماز چھڑ دینی سی نہ بولے آجے بھی 60 ایس پی آلے ہو میں تو آنو جی ویخ لیا بھئی بڑے پکے بندے ہو بڑی سبحان اللہ ڈاکے بیٹھے ہو بھئی تے ویسے سبحان اللہ دا مطلب ہوندہ ہے اللہ پاک ہے تے قیامت میں بھائی ابرار صاحب اللہ نے اے بھی پوچھنا ہے وہ 10 بندے میرے بارے تیرا دنیا تے کی عقیدہ سی تے عرض کریں گے یا اللہ سے کہندے سی سبحان اللہ تو پاک ہے اللہ فرمائے گا محمد دے خدا دا حیا ویکھ تو دنیا تے رہ کے مینوں پاک کہندا رہیا اللہ فرمائے گا جا اج تک میں گناہاں تو پاک ہی تھا تے جڑا جڑا چاہندا بھئی قیامت والے دن میں گناہاں تو پاک ہو جاؤں سبحان اللہ آکھے ماشاءاللہ
نبی کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا صحابہ اس بندے دی رب عبادت قبول نہیں کرتا جڑا ماپیاں دا گستاخ ہو گیا۔ حضرت مالک بن دینار فرماندے نے میں حج کرنے واسطے گیا۔ حضرت مالک بن دینار فرماندے نے کہ جدوں اسی حج لیا نا کر آپ فرماندے نے میں سوچیا کہ ہووے نہ تے رب دے گھر دے وچ راتاں نہ گزارا۔ حضرت مالک بن دینار فرماندے نے میں ٹریا رب دے گھر وچ بھائی برار صاحب فرماندے نے رات دا تہجد دا وقت میں نماز پڑھ لی۔ نماز پڑھن تو بعد حضرت مالک بن دینار فرماندے نے میں اچانک ولایت دی نظر ماری آسماناں وال۔ فرماندے دو فرشتے آپس وچ گلاں کر رہے ہیں۔ پہلا فرشتہ دوسرے کو پیا پوچھدا ہے فرشتہ دس اس واری کنے بندیاں حج کیتا؟ دوسرا بندہ کہنے لگا جی 2 لاکھ بندے نے حج کیتا۔ یہ جڑا پہلا فرشتہ سی نا اے دوسرے کو پوچھن لگا کہ ذرا اے دس پھر قبول بھی رب نے سارے دا کر دیا؟ پیدل حج 2 لاکھ بندے جو حج کیتا کہ رب نے قبول بھی سارے دا کر لیا؟ اور جڑا دوسرا فرشتہ سی نا دسن والا وہ کہنے لگا جی باقی سارے دا قبول ہے بس ایک بندے دا قبول کوئی نہیں۔ 2 لاکھ بندے حج کیتا ہے باقی سارے دا رب قبول کر لیا تے ایک دا قبول کوئی نہیں۔ حضرت مالک بن دینار فرماندے میں فرشتے دی گل سن کے نا تجسس چ پہ گیا واہ ربا تیری عظمت تو صدقے جاواں 2 لاکھ دا قبول پیا کردا تے صرف ایک دا قبول کوئی نہیں۔ 2 لاکھ دا قبول تے ایک دا کوئی نہیں۔ حضرت مالک بن دینار فرماندے نے میں بیٹھا فرشتیاں دی گل سن رہا تے پہلا فرشتہ دوسرے کو پوچھن لگا ذرا اے دسو او دا نام کی ہے جیدا رب دی ذات نے قبول نہیں کیتا؟ حضرت مالک بن دینار فرماندے نے پہلا فرشتہ بول کے کہنے لگا جی او دا نام محمد بن ہارون بلخی ہے۔ حضرت مالک بن دینار فرماندے نے جڑے ویلے اس فرشتے نے اس بندے دا نام دسیا کہ اللہ دی ذات نے باقی ساریاں دا حج قبول کر لیا ہے صرف محمد بن ہارون جس بندے دا اللہ دی ذات نے حج قبول نہیں کیتا۔ حضرت مالک بن دینار فرماندے نے میں ساری رات روندیاں گزار دیتی کہ ایک ایسا انسان ہی ہوے گا جے دا اللہ دی ذات نے حج قبول نہیں کیتا۔ اللہ دی ذات نے ہر کالے دا قبول کر لیا، اللہ دی ذات نے ہر گورے دا قبول کر لیا، اللہ دی ذات نے ہر غریب دا قبول کر لیا، اللہ دی ذات نے ہر امیر دا قبول کر لیا، اللہ دی ذات 2 لاکھ بندے دا قبول بھی کر دیئے۔ آخر وجہ کیے وے کہ اس بندے دا قبول کوئی نہیں۔ حضرت مالک بن دینار فرماندے نے جڑے ویلے میں رات کٹ لئی فرماندے نے صبح دا سورج چڑھیا فرماندے نے جتھے حاجیاں دے خیمے لگے نے فرماندے نے میں بلخ والے حاجیاں دے خیمیاں والوں ٹر پیا۔ فرماندے نے جڑے ویلے جا کے بلخیاں دے کولوں محمد بن ہارون دے بارے پوچھیا بلخی ویکھ کے کہنے لگے حضور محمد بن ہارون نے ساڈے کول کتھے ملنا ہے؟ کہنے لگے حضور بندہ بڑا عبادت گزار ہے، کہنے لگے جی بندہ بڑا متقی تے پرہیزگار ہے، کہنے لگے جی پھر تواڈے کول کیوں نہیں رہندا؟ کہنے لگے حضور ساڈے کول اس واسطے نہیں آندا کدھرے اے نہ ہوے دنیا داری دیاں گلاں میرے کنا چ نہ پے جاؤن، کدھرے اے نہ ہوے میری زبان دے وچوں کوئی دنیا داری دی بات نہ نکل جاوے۔ کہنے لگے حضور ہارون ورگا عبادت گزار کوئی نہیں، کہنے لگے جی محمد بن ہارون ورگا متقی کوئی نہیں۔ حضرت مالک بن دینار فرماندے نے میں گلاں سن کے حیران کہ لوکی کہندے نے او دے ورگا عبادت گزار کوئی نہیں، اللہ فرماندا ہے باقی سارے دا قبول ہے او دا قبول کوئی نہیں۔ فرماندے میں سن کے حیران ہاں۔ حضرت مالک بن دینار فرماندے نے بندے کہندے جی او دے ورگا متقی بندہ کوئی نہیں، او دے ورگا عبادت گزار کوئی نہیں، او دے ورگا اچھا بندہ کوئی نہیں۔ حضرت مالک بن دینار فرماندے نے میں گل سن کے حیران ہو گیا بندے کہن او دے ورگا چنگا کوئی نہیں تے اللہ فرماوے مینوں او دا قبول کوئی نہیں۔ حضرت مالک بن دینار فرمان لگے میں انہاں کو پوچھا بھئی اگر لبنا ہوئے تو کتھے لبے گا؟ توجہ ہے نا بھئی؟ بھئی جیدی توجہ نہیں او بولے سبحان اللہ۔
ماشاءاللہ ودھی نو ستے خیر حضرت مالک بن دینار فرمان لگے دسو کتنے لبے گا کہنے لگے جی او پہاڑی دے پیچھے انہیں نا اپنی کلی پائی ہوئی ہے جے لبنا کے اتنے چلے جائے حضرت مالک بن دینار فرمانے میں ٹوریا اس کلی تک پہنچ گیا فرماندے نے دروازہ بند سی کہندے میں اپنے ہاتھ نہ دروازہ کھولیا تے فرماندے محمد بن ہارون دی اکھیاں بند سن فرماندے جدوں میں دروازہ کھول کے کہنا جی السلام علیکم ورحمت اللہ فرماندے محمد بن ہارون نے اکھاں کھولیاں تے فرماندے میں انہوں پہلی باری ملیا تے میرے والے ویکھ کے نا تے محمد بن ہارون فرمان لگے جی وعلیکم السلام ویکھ کے فرمان لگے مالک بن دینار ذرا دسو تہاڈا کی حال ہے حضرت مالک بن دینار فرمانے نے جدو اس بندے نے گل کی تھی نا میرا نام دسیا اب ویکھ کے فرمان لگے بھی اے دس تینوں میرے نام دا کیویں پتہ لگیا تے محمد بن ہارون ہس کے فرمان لگے جی حضور جی نے تانوں میرے کول بھیج سکدا ہے مینوں تواڈے آن تو پہلے تواڈا نام ہی تے دس ہی سکدا بابا جی ایویں ترمیہ صاحب رحمت اللہ علیہ نے فرمایا سی کہ جے رب دل دیاں اے بئی اکھیاں دے محبوبانو نظریہ وے کیا نیڑے تے کیا دورو حضرت مالک بن دینار فرمانے نے میرے والے دیکھ کے کہنے لگا حضور جیڑا رب تانوں میرے کول بھیج سکدا نا مینوں تواڈے آن تو پہلے دس بھی سکدا ہے یہ ساڈا عقیدہ جڑے اے ولی نے نا اے اپنی طاقت نہ ویکھ دے نے نہ اپنی طاقت نہ بول دے نے فرمان لگے کہ نہ ماشاءاللہ اے نہ ولی اپنی طاقت نہ بول دے نے نہ اپنی طاقت نہ ویکھ دے نے اے ولیاں دی تے ذات ہی بابا جی ایسی ہے وڈی 11ویں شریف دا دن تے میرا دل کیتا ہن میں سرکار غوث اعظم دی بھی ایک گل کر جواب وچ سرکار غوث اعظم قبلہ اپنی جگہ تے بیٹھے ہوئے تھے ایک جوڑا آ کے کہنے لگا حضور ساڑھی 10 سال ہو گئے شادی نو ساڑھے اولاد کوئی نہیں ساڑھے اولاد کوئی نہیں سرکار غوث اعظم نے ویکھ کے فرمانا کہ حضور دعا فرماؤ نا اللہ دی ذات سانو اولاد دے وے تے سرکار غوث اعظم اے انج ہاتھ چکن لگے نا تے او جڑی بی بی سی نا عورت سی چھتی چھتی بول کے کہنے لگے حضور اگر دعا دینی نے پھر پتر والی دے آ جے بیٹی والی دعا نہ جے آ جے بلکہ پتر والی دعا دے آ جے سرکار غوث اعظم نے انج دعا واسطے ہاتھ چکے تھے آپ ہنس کے فرمان لگے فرمایا جا تھی یہ رب پھر پتر ہی دے گا فرمایا جی پتر والی دعا لینی نے تو فرمایا جا پھر اللہ دی ذات پتر ہی دے گی پتر دی دعا لینا کوئی معیوب یا بری بات نہیں ہے بلکہ رب کعبہ دی قسم ہے پتراں دی دعاواں تے رب دے نبی بھی مانگ دے گا حضرت ابراہیم بھی پتر دی دعاواں مانگ دے گا کیونکہ پتر شے ہی ایسی تے جدوں حضرت اسماعیل دی گردن تے رکھے نا چھری تے پتر بھی بچ گیا دمبا ذبح بھی ہو گیا تے ویکھ کے عرض کرن لگے یا اللہ جے میں اسماعیل دی قربانی نہیں سی لینی پھر چھری گردن تے کیوں رکھائی اللہ فرمایا ابراہیم دس میرے کو پتر کیو جا مانگدا رہیا یا اللہ چنگا مانگدا رہیا اللہ فرمایا تو دی گردن تے چھری چلا دیتی انہیں سی بھی نہیں کیتی دس تیرے پتر تو ہور کیڑا چنگا ہوے گا فرمایا میں چھری اس واسطے چلوائی سی کہ تینوں پتہ لگ جائے کہ جیویں جا تو مانگدا رہیا محمد خدا نے تینوں او جائی پتر دیتا بابا جی اس واسطے میاں صاحب رحمت اللہ علیہ نے فرمایا سی کہ اے پتر ایک مٹھڑا کر کرے عذر بغانے ہاں اے میوہ نبیاں بھی منگے کر کرے عذر بغانے سرکار غوث اعظم ایک فرمان لگے جاؤ بیٹی
فرمایا اللہ دی ذات تینو پتر ہی دے گی سرکار غوث اعظم نے حاجی صاحب دعا فرما دی تھی دونوں جوڑے اپنے گھراں دی طرف واپس چلے گئے اللہ دی کرنی ویکھو سال گزر گیا سال تو بعد وہی جوڑا سرکار غوث اعظم کول پیا آندا ہی اس بچی نے اپنے ہاتھ دے وچ ایک چھوٹا جہا بچہ پکڑیا ہے او دے خاوند نے ہاتھ دے وچ دور دے مطابق دی مٹھیائی بھی پکڑی ہے سرکار غوث اعظم دے کول جا کے رکھ کے کہنے لگا حضور اللہ دی ذات نے تواڈیاں دعاواں قبول کر لیاں اللہ دی ذات نے مینوں اولاد دے دتی ہے جڑے ویلے اتنی گل خاوند نے کیتی بی بی چھتی چھتی بول کے کہنے لگی حضور پر تسی تے فرمایا سی اللہ دی ذات پتر دے گی پر اللہ نے بیٹی دتی کہنے لگی حضور تسی تے فرمایا سی اللہ دی ذات پتر دے گی پر اے تے بیٹی ہے سرکار غوث اعظم دیکھ کے فرمان لگے میں آکھیا سی پتر ہوے گا میں آکھیا سی پتر ہوے گا ویکھے نا عورت کہنے لگی جی حضور تسی دعا فرمائی سی کہ جا اللہ پتر ہی دے گا کہنے لگی حضور ہے کہتی ہے سرکار غوث اعظم نے نا قبلہ انج کر کے چوہش صاحب اپنے خلیفہ والے ویکھ کے فرمایا ذرا دسو میں آکھیا سی پتر ہوے گا ویکھ کے کہنے لگے جی حضور آکھیا سی سرکار غوث اعظم ویکھ کے فرمان لگے تھی یہ پھر جی میں آکھیا سی پھر تیرے ویکھن چ غلطی ہے پھر بیٹی نہیں بیٹا ہی ہوے گا فرمایا پھر تھی نہیں پھر پتر ہی ہوگے گا ویکھ کے کہنے لگی بابا 2 مہینے دی میری بچی ہو گئی تو کہنا پھر بیٹی نہیں بیٹا ہی ہوگے گا بابا میں اپنی بچی نو غسل بھی کران دی رہی بابا میں اپنی بچی نو کپڑے بھی پوان دی رہی ویکھ کے کہنے لگی بابا پتر نہیں ہے تھی ہے سرکار غوث اعظم ویکھ کے فرمان لگے تھی پھر تیرے ویکھن چ فرق ہوے گا سرکار غوث اعظم ویکھ کے فرمان لگے بیٹی پھر بیٹی نہیں بیٹا ہی ہوے گا بچی ویکھ کے کہنے لگی جی حضور نے کر بیٹی ہے سرکار غوث اعظم فرمان لگے بیٹی فرمایا جا ایک واری حجرے دے اندر جا کے ویکھیا فرمایا جا ایک واری غور دے نال ویکھیا بیٹی ایک بیٹا آئی عورت بچی نو لے کے اپنی نو حجرے دے اندر چلی گئی جڑے ویلے بابا جی حجرے تو تھوڑی دیر تو بعد باہر نکلی بابے والے ویکھ کے مسکراندی آ رہی سرکار غوث اعظم ویکھ فرمان لگے دس دیے بیٹی ایک بیٹا آئی بچی ہنس کے کہنے لگی بابا میں اپنے گھر دے وچوں تو بیٹی لے کے آئی سا پر حجرے دے وچوں بیٹا نکل آئے ویکھ کے کہنے لگی حضور لے کے تو بیٹا گئی سا پر ہون بیٹی لے کے گئی سا تے ہون پر بیٹا پیا نکلتا ہے پتہ لگیا اے اپنی طاقت نہ کچھ نہیں کر دے جو بھی کر دے نے رب دیاں طاقتاں نہ کر دے یہ جو بھی کرن رب دیاں طاقتاں نہ کرن حضرت مالک بن دینار فرماندے نے محمد بن ہارون میرے ول ویکھ کے میرا نام دس دیتا محمد بن ہارون میرے ول ویکھ کے کہنے لگے جی حضور کیویں آئے ہو چوئی صاحب اتنی گل محمد بن ہارون نے پوچھی نہ تے او کہنے لگا جی بس اوویں ہی آیا محمد بن ہارون فرمان لگے مینوں پتہ تو مینوں رب دا سنیا دین آیا جی کیڑا سنیا فرمایا میں تینوں دسن واسطے تسی مینوں آئے ہو کہ اللہ دی ذات نے باقی ساریاں دا تے حج قبول کیتا ہے پر میرا حج قبول نہیں کیتا حضرت مالک بن دینار حیران ہو کے فرمان لگے تینوں پتہ ہے تیرا رب حج قبول نہیں کیتا ویکھ کے کہنے لگے حضور تسی تا اج پہلی باری آئے ہو مینوں 24 سال گزر گئے حج کرتے میں آ کے پیدل حج کردا جدوں آخری رات ہوندی نا او اپنے کسے نہ کسے ولی دے ہتھی مینوں سنیا بھیج کے دس دیندا محمد بن ہارون مینوں باقی ساریاں دا قبول ہے پر تیرا قبول کوئی نہیں حضرت مالک بن دینار رو پہ تے رو کے فرمان لگے حضور ایڈے عبادت گزار ہو 24 سال ہو گئے حج کر دیا نو ذرا اے تے دسو رب باقیاں دا قبول کردا ہے تواڈا قبول کیوں نہیں کردا حضرت مالک بن دینار فرماندے میں اتنی گل کیتی نا محمد بن ہارون رو پہ تے رو کے کہنے لگا حضور ایمانداری نال دسو او کیویں قبول کرے کہنے لگا میں عبادت گزار بھی بڑا پر میں اپنے ماپیاں دا بے ادب تے گستاخ بھی بڑا کہنے لگا جڑا ماں باپ دا گستاخ ہوے او دا رب کیویں قبول کر سکدا جڑا اپنے ماں باپ دا بے ادب ہوئے رب دی ذات دا کیویں قبول کر سکدی بابا جی ایسے بات میاں صاحب رحمت اللہ علیہ نے فرمایا سی کہ بے ادبا مقصود نہ حاصل
بن دینار پوچھن لگے حضور ایڈے عبادت گزارو پھر تواڈے ورگا بندہ اپنے ماں باپ دا گستاخ کیویں ہو سکدا ہے؟ محمد بن ہارون کہن لگے حضور بات اج دی کوئی نہیں، کہن لگا حضور اج تو 24 سال پرانی بات ہے، کہن لگا میں نشے دے وچ شراب دے نشے دے وچ دھت کرنوں آیا، کہن لگے میری والدہ تندور تے کھڑی روٹیاں پی لگاندی ہیں، کہن لگا میں شرابی حالت دے وچ گھر وچ داخل ہویا، فرمان لگے رمضان شریف دا مہینہ ہے، کہن لگے عصر دی نماز دا ویلا ہوئی، کہن لگے میری والدہ روٹیاں لگاؤن لگی، محمد بن ہارون فرماندے نے میری والدہ نے مینوں یادیا ویکھیا، میرے والے ویکھ کے میری والدہ نے مینوں ڈانٹنا شروع کر دیتا، کہن لگے میں شراب دے نشے وچ دھت سا، کہن لگے میں اپنی والدہ نو تھپڑ مار دیتا، کہن لگے میری والدہ تندور دے اندر گر گئی، کہن لگے حضور میں ظالم نے اپنی والدہ نو اپنی ہتھی ساڑ کے ماری آئی، ذرا ہن اے تے دسو محمد رب میریاں عبادتاں ویکھے یا میرے ظلم ویکھے؟ کہن لگے حضور دسو ہن محمد رب میری عبادت ویکھے یا میرے ظلم؟ مالک بن دینار فرمانے میں انی گل سنی میں تھپڑ ماریا تو اٹھ کے واپس آ گیا، دل چ جگہ دیا جے آخری بات۔ مالک بن دینار فرمانے نے ایڈا ظالم انسان جنہیں اپنی ماں نو ساڑ دیتا ہوگے، فرمانے میں آ کے رات نو سوتا نہ تے فرمانے میرے ساؤن دی دیر کملی والے آقا دی زیارت ہو گئی۔ فرمانے نبی کریم صلی اللہ علیہ وسلم میرے خواب چاہے تھے آ کے ویکھ فرمان لگے مالک محمد بن ہارون نو تھپڑ کیوں مارے آئی، کیوں مارے آئی تھپڑ؟ عرض کرنے لگے حضور اپنی ماں دا گستاخ ہے۔ کملی والے آقا نے فرمایا تینوں پتہ ہے انہیں اس ماں دی وجہ تو جنت وچ بھی جانا ہے، فرمایا اس ماں دی وجہ تو جنت جائے گا۔ حضور کیویں جاوے گا؟ کونین دے والی صلی اللہ علیہ وسلم نے فرمایا قیامت والے دن جو دن ہونا نا اللہ نے فرمانا محمد بن ہارون تیریاں عبادتاں ساریاں ہی میرے کول محفوظ نے۔ اللہ فرمائے گا تو میں نے راضی بھی کی تھا، تو میری عبادت بھی کی تھی، میرا ذکر بھی کی تھا، نمازہ بھی پڑھیاں، حج بھی کی تھے۔ اللہ فرمائے گا بندیا تیرا سارا کچھ قبول ہے، بس ایک کوئی گل ہے، یا اللہ کیڑی؟ اللہ فرمائے گا جا ماں کو معافی لے لے جے او معاف کر دیئے تے میں بھی کر دے ماں کا۔ اللہ فرمائے گا جا ماں کو معافی لے۔ کونین دے والی صلی اللہ علیہ وسلم نے فرمایا جو ماں سامنے آوے گی نا تو پوچھے گی، ماں کو پوچھے گا اماں معافی دے دے، ماں ویکھ کے کہے گی نا پترا تو میرے تو دنیا تے بڑا ظلم کی تھا۔ اللہ فرمائے گا ماں نے معافی نہیں دیتی، فرشتوں انج کرو انہوں کھچ کے دوزخ وال لے جو۔ تیرے تے میرے نبی نے فرمایا جو فرشتے انہوں سنگڑ پا کے کھچن گے نا، تیرے تے میرے نبی نے فرمایا محمد بن ہارون روے گا تے رو کے ایک واری صرف ماں والے ویکھے گا تے نالے رو کے عرض کرے گا اماں میرے کو دوزخ دی اگ برداشت نہیں کی تھی جانے۔ کملی والے آقا نے فرمایا صرف رو کے ماں والے ویکھن دی دیر ہوے گی۔ کون ہے دے والی صلی اللہ علیہ وسلم نے فرمایا جڑے ویلے اودی والدہ محمد بن ہارون دی اکھاں دے وچ اترو ویکھے گی کیونکہ ماواں دے دل نرم غلام دینا والی صلی اللہ علیہ وسلم نے فرمایا جڑے ویلے محمد بن ہارون دی اکھاں دے وچ اتھرو آن گے ماں رو کے عرض کرے گی ربا جے میں اپنے پتر نو معاف کر دیواں کیا تو بھی کر دیویں گا؟ اللہ دی ذات فرمائے گی مائی تو تے ایک ماں میں، فرمایا تو ایک ماں اپنا دل رکھ کے اپنے پتر دا اگ وچ سڑنا برداشت نہیں کر دی، فرمایا تو تے ایک ماں میں تے اپنے بندے دے نال 70 ماواں تو بہتا پیار کرنا، فرمایا تو ایک ماں میں 70 ماواں تو بہتا پیار کرنا۔ صرف ماں دا ہی ادب ضروری نہیں، باپ دا بھی ادب ضروری ہے۔ صرف آخری بات اور باز ختم، باپ ایڈی عظیم چیز ہے، رب کعبہ دی قسم ہے کہ ایک دن سرکار علیہ السلام صحابہ جو بیٹھے، مصطفیٰ علیہ السلام نے فرمایا صحابہ کسے جنت دا درمیانی دروازہ ویکھنا ہے نہ بولے آجے۔ حضور فرمایا کسے جنت دا درمیانی دروازہ ویکھنا ہے، حضور دنیا
دنیا تے فرمایا ہاں ایتھے ہی دنیا تے جنت دا درمیانی دروازہ ہاتھ جوڑ کے کہنے لگے حضور بخا لیو کملی والے آقا نے فرمایا جینے جینے جنت دا درمیانی دروازہ ویکھنا نے فرمایا اٹھو تے اپنے اپنے گھراں دوڑ لا تھا جاؤ اپنے گھراں وچ چلے جاؤ تے صحابہ ہاتھ جوڑ کے کہنے لگے حضور ساڈے تا اپنے دروازے کوئی نہیں ساڈے تا گھراں دے اپنے دروازے کوئی نہیں ویکھ کے کہنے لگے حضور جنت دا درمیانی دروازہ ساڈے گھراں وچ کتھوں آ گیا کونین دے والی صلی اللہ علیہ وسلم نے فرمایا صحابہ گھر جا کے اپنے باپ دے چہرے دی زیارت کر لو اے جنت دا درمیانی دروازہ ہے تاجدار ختم نبوت تاجدار ختم نبوت لبیک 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 یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ نعرہ رسالت نعرہ حیدری اللہ محمد چار یار حاجی خواجہ قطب فرید صحابہ کی بار فرمانے کہ کونین دے والی صلی اللہ علیہ وسلم بیٹھے بیٹھے پوچھنے لگے صحابہ نماز کیوں پڑھ دے ہو توجہ ہے نا آخری حدیث پاک باپ دی شان دی سنو حضور فرمایا صحابہ نماز کیوں پڑھ دے ہو حضور رب راضی ہو جائے نہ بولے آجے حضور رب راضی ہو جائے فرمایا اچھا تے اے دسو نماز پڑھ کے پتہ لگ جاتا ہے رب راضی ہے کہ ناراض ہے عرض کرنے کے حضور نہیں پتہ لگتا قبلی والے آقا نے فرمایا اچھا صحابہ دسو جہاد کیوں کرتے ہو حضور رب راضی ہو جائے فرمایا پتہ لگ جاتا ہے رب راضی ہے کہ ناراض ہے کہنے لگے حضور پتہ تے نہیں لگتا حضور فرمایا زکاة کیوں دیں دے ہو حضور اس واسطے کہ رب راضی ہو جائے کونین دے والی صلی اللہ علیہ وسلم نے فرمایا صحابہ اے دسو پتہ لگ جاتا ہے زکاة دین تو بعد رب نے قبول کر لی کہ کوئی نہیں دسو پتہ لگ جاتا ہے تسی نماز پڑھ کے آدھے تسی ایمانداری نال دسو توانوں پتہ لگ جاتا ہے رب ساڑی قبول کر لی کہ کوئی نہیں کسے بندے بھی نہیں پتا ساڑی نماز قبول ہے کہ کوئی نہیں صحابہ اکبار کو کمری والے آکر جڑے ویلے ساریاں عبادت دے بارے بابا جی اسی طرح پوچھیا کمری والے آکر ویکھ کے فرمایا صحابہ نمازاں دا دسو پتہ لگ جاندا ہے عرض کرن لگے کمری والے نا نماز دا پتہ لگدا ہی سنیا نا زکاتاں دا پتہ لگدا ہے کمری والے نا ساڈے جہاد دا پتہ لگدا ہی عرض کرن لگے کمری والے بس پڑھ کے آ جانے سنیا قبول تے رب دی ذات نے کرنی ہے کمری والے آقا نے فرمایا صحابہ کیا میں تانوں ایسا کھلیاں نہ دساں کہ تسی نماز پڑھ کے گھر وچ جاؤ فرمایا تانوں پتہ لگ جاوے تہاڈی نماز قبول ہے کہ کوئی نہیں فرمایا ہووے نہ تے ایسا کھلیاں نہ دساں کہ تسی نماز پڑھو تانوں پتہ لگ جاوے تہاڈا رب راضی ہے کہ ناراض ہے کمری والے آقا نے فرمایا صحابہ ایسا طریقہ نہ دساں کہ تسی زکات دیو تے پتہ لگ جاوے اللہ دی ذات نے تیری زکات قبول کر لی کہ کوئی نہیں صحابہ عرض کرنے کے کمری والے کیویں پتہ لگے گا کمری والے آقا نے فرمایا صحابہ جاؤ اپنے اپنے گھراں دے وچ چلے جاؤ عرض کرنے کے حضور عبادت تواڈے مگر کرنے آؤ گھراں وچ جا کے کیویں پتہ لگے گا کمری والے آقا نے فرمایا صحابہ جے گھر دے وچ جس بندے دی اوندا باپ راضی ہے سمجھ لے او اودیاں عبادتاں وی قبول نے اوندا رب راضی ہے فرمایا جاؤ گھراں دے اندر فرمایا جیدہ رب جیدہ باپ راضی فرمایا او دی عبادت بھی قبول او دا رب بھی راضی آخری میاں صاحب نے جڑا ماں باپ دے بارے ذکر کیتا میاں صاحب دا آخری شبہ سمات فرماؤ ماں باپ ایڈی عظیم ہستی دنیا تے ناراض نے ایتھی معافی منگو ایتھے معافی دے دیں نے ایک قبر چل جان تسی قبر تے جا کے معافی منگو اے اوتھے بھی جا کے معافیاں دے دیں نے بابا جی ایسے بات میاں صاحب رحمت اللہ نے فرمایا سی کہ ویر ویران دے اے بھئی دردی خو دے اتے ویر ویرانیاں
इमावा ठंडिया छावा। अल्लाह करीम ने फरमाया भी मेरा भी शुक्र अदा करो, अपने मापियां का भी शुक्र अदा करो, इस वास्ते कि तुसी लौट के फिर अल्लाह फरमाया मेरे कोल ही आ जाना है। दुआ करेंगे अल्लाह तबारक व तआला मियां मोहम्मद इबरार भट्टू साहब उन्हां दी वालदा गिरामी दी अल्लाह तबारक व तआला बख्शिश और मगफरत फरमावे। ये चौधरी शफाकत साहब और चौधरी नईम शफाकत साहब और जितने अहबाब फैसलाबाद तो आए, ये तमाम दा अहबाब दा जितने महफिल पाक दे विच आए हो, मियां मोहम्मद इबरार साहब आप तमाम दा शुक्रिया अदा कर रहे हैं। अल्लाह तबारक व तआला उन्हां दा महफिल सजाना कबूल फरमावे और तमाम अहबाब दा आना अपनी बारगाह विच अल्लाह तबारक व तआला दी ज़ात कबूल फरमावे। भी दोस्त अहबाब बैठे हो, महफिलां ते हर रोज़ ही पढ़ी दियां ने, पर जिन्नी तुहाडा ज़ौक वेख के दिल राजी होया ना, ये पूरा साल याद रहेगा। दुआ करांगे अल्लाह तबारक व तआला तमाम अहबाब दा आना और बैठना अपनी बारगाह विच कबूल फरमावे। वमा अलैया इल्लल बलागुल मुबीन।